کھول دے میرا مدد کر میری اللہ نصیبہ کھول دے میرا مدد کر میری اللہ نصیبہ کھول دے میرا مدد کر میری اللہ نصیبہ کھول دے میرا مدد کر میری اللہ تو جنوں چاہویں دیویں تو جنوں چاہویں دیویں او مرضی تیری اللہ تو جنوں چاہویں دیویں او مرضی تیری اللہ نصیبہ کھول دے میرا مدد کر میری اللہ نصیبہ کھول دے میرا مدد کر میری اللہ تو جنوں چاہویں دیویں تو جنوں چاہویں دیویں او مرضی تیری اللہ تو جنوں چاہویں دیویں او مرضی تیری اللہ نصیبہ کھول دے میرا تلا دے پار سفینہ نصیبہ کھول دے میرا تلا دے پار سفینہ کتے میں مرنا جاواں کتے میں مرنا جاواں کتے میں مرنا جاواں وکھا دے شہر مدینہ کتے میں مرنا جاواں وکھا دے شہر مدینہ نصیبہ کھول دے میرا مدد کر میری اللہ نصیبہ کھول دے میرا مدد کر میری اللہ تو جنوں چاہویں دیویں تو جنوں چاہویں دیویں او مرضی تیری اللہ تو جنوں چاہویں دیویں او مرضی تیری اللہ نصیبہ کھول دے میرا تے میں محتاج ہاں تیرا نصیبہ کھول دے میرا تے میں محتاج ہاں تیرا نصیبہ کھول دے میرا تے میں محتاج ہاں تیرا او پنج تن پاک دا صدقہ او پنج تن پاک دا صدقہ کاسا بھر دے میرا او پنج تن پاک دا صدقہ او کاسا بھر دے میرا نصیبہ کھول دے میرا مدد کر میری اللہ نصیبہ کھول دے میرا مدد کر میری اللہ تو جنوں چاہویں دیویں او مرضی تیری اللہ تو جنوں چاہویں دیویں او مرضی تیری اللہ ماشاءاللہ بہت ہی آسان انداز میں ننھے منا طالب علم منفرد انداز میں نعت رسول مقبول سنا رہے تھے ماشاءاللہ اسٹیج کی زینت بن رہے ہیں حضرت علامہ مولانا محمد امین سیالوی صاحب آپ کو ہم دل کی عطا گرائیوں سے خوش آمدید کہتے ہیں بہت ہی آسان انداز میں ننھا منا بچہ منفرد انداز کے اندر نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سنا رہے تھے اللہ پاک اس بچے کے علم میں عمل میں عمر میں مزید برکتیں رحمتیں عطا فرمائے ماشاءاللہ بلا تغیر اگلے بچے کو ہم دعوت دینے جا رہا ہے محمد علی وقاص خان صاحب زوردار نعرہ سے استقبال کریں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ سارے مل کے بڑھئے صلی اللہ علیہ یا
رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی بسم اللہ مٹھا مدنی انہاں نو سلام جنہ ڈٹھا مدنی مٹھا مدنی تیری لاجی ہو گئی آیا ہے میلاد ساڑی حاجی ہو گئے میٹھا مدنی وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما وہ خشک شاخوں کو تازہ گلاب دیتے ہیں وہ خشک شاخوں کو تازہ گلاب دیتے ہیں عہد پیری کو پھر سے شواب دیتے ہیں پڑھ لے درود ان پر غفلت نہ کر اے انسان خدا کی قسم وہ تیرے سلام کا اب بھی جواب دیتے ہیں ذوق و شوق و محبت دینا درود و سلام دا نظرانہ پیش کرو اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب اللہ جتنا مجمع اتنی آواز نہیں آئی گونج کے پڑھو الصلاة والسلام علیکہ یا اللہ دے نبی علیہ السلام دا فرمانا نشانے وہ بندہ سب تو وڈا کنجوس ہے بخیل ہے کہ جس دے سامنے میں نبی دا ذکر کیتا جاوے تے او گاج واج کے درود نہ پڑھے وڈا کنجوس تے بخیل ہے سخی بن کے درود پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ واجب الاحترام سامعین و حاضرین بالخصوص اس ادارے دے پرنسپل حضرت علامہ مولانا قاری محمد غلام شبیر سلطانی رضوی صاحب اور اس مدرسے دے صدر مدرس حضرت مولانا قاری محمد فیض الحسن اسد غفوری صاحب جنہوں نے حکم فرمایا بندہ نہ چیز حاضر ہو گیا دعا فرماؤ اللہ تبارک و تعالی بندہ نہ چیز دی چاند منٹ دی گفتگو اپنی بارگاہ دے اندر قبول منظور فرماوے تسا سارے احباب دا چل کے آونا قدم قدم دا اللہ رب العزت بخش دا ذریعہ نجات بنائے اللہ تبارک و تعالی اس ادارے نو جماعت اہل سنت ایک عظیم مرکز بنائے اس ادارے نو دن دگنی رات چگنی ترقی نصیب فرماوے اللہ تبارک و تعالی نے قرآن کریم فرقان حمید دے اندر 26 پارہ سورہ حجرات آیت نمبر 2 دے اندر ارشاد فرمایا
یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، لا ترفعوا اصواتکم، تسی نہ بلند کرو اپنی آوازاں نو، فوق صوت النبی، میرے نبی علیہ السلام دی آواز دے۔ قابل غور ایک گل ہے کہ اگر اللہ تبارک و تعالی فرما دیندہ کہ یا ایوہ الناس، بلا توجہ کرنا، کہ اے لوگو تسی آوازوں نو بلند نہیں کرنا میرے نبی دی آواز تے، میں آنا اور کوئی نہ منیا تے ایمان والے ضرور مننا، ادب تے احترام کرنا۔ لیکن اللہ رب العزت نے لفظ آمنو فرما کے دنیا والے نو سبق دے دیتا، لوگو سونے نبی دا ادب تے احترام کر بھی ہو سکتا ہے جس دے دل دے اندر ایمان دی رتی موجود، جس دے سینے دے اندر، جس دے دل دے اندر ایمان موجود ہوگے وہی ادب تے احترام کر سکتا ہے۔ اگر اس دے سینے دے اندر ایمان نہیں ہے اوتے موڑ معاذ اللہ تعالیٰ معاف فرماوے انہاں تے نبی دے عیب بھی گولنے نہیں کہ معاذ اللہ نبی تک دیوار تے پیچھے دا پتہ کوئی نہیں، علم نہیں ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے تنبیہ فرما چھوڑی ہے لوگوں کہ اگر تسا اپنی آوازاں نو نبی دی آواز تے بلند کر سو، نبی دی ذات تے آوازاں اٹھا سو تو کیا ہو سی؟ اللہ رب العزت فرماندہ فوق صوت النبی جی وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ لِبَعْضٍ، انجی طرح میرے نبی دے نال گفتگو نہیں کرنی، اس طرح عیب نہیں گولنے جس طرح تسا ایک دوسرے دے نال گفتگو کر دیو۔ مولا اگر کوئی اس طرح دی گفتگو کرے تو اس کا نقصان کیا ہے؟ اس کو صلہ کیا ملنا ہے؟ اللہ رب العزت فرماندہ ہے ان تحبط اعمالکم، تواڈے اعمال ضائع ہو جاسن، تواڈیاں نیکیاں، تواڈے نمازاں، تواڈیاں تلاوتاں سب کچھ ملیا میٹ ہو جاسن۔ اگر چاہتے ہو اساڈا ایمان بھی مکمل ہوئے، اساڈی عبادات بھی پوری ہو جاوے تو کیا کرو میرے نبی دی برگاہ دے اندر جدوں بھی حاضری دا شرف حاصل ہوئے تو انہاں آداب نو ملحوظ خاطر رکھنا۔ اللہ رب العزت فرماندہ ان تحبط اعمالکم، تواڈے اعمال ضائع ہو جاسن، وانتم لا تشعرون، تو توانو عقل بھی نہیں ہونی، توانو شعور بھی نہیں ہونا، تواڈے اعمال ضائع ہو جاسن، تواڈے نیکیاں دے باغ اجڑ جاسن۔ اللہ رب العزت قرآن کریم فرقان حمید دے اندر اپنے محبوب دی شان بیان کرتے ہویا فرمایا ہے جدو بھی میرے نبی دی برگاہ دے اندر توانو حاضری دا شرف حاصل ہوئے تو میرے نبی دا ادب تے احترام کرنا ہے تاں تواڈی عبادات تواڈیاں سب کچھ نیکیاں اللہ رب العزت دے ہاں تاں قبول ہونی ہیں۔ جدو یہ آیت مبارکہ نازل ہوئی صحابہ کرام جنہیں پہلے بھی حضور علیہ السلام دا ادب تے احترام کر دینے، حضرت سیدنا فاروق اعظم روندے روندے لجپال نبی دی بارگاہ دے اندر حاضر خدمت ہونے عرضی پیش کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں آج تو بعد فاروق اعظم وعدہ کرنا کہ جدوں بھی تو اڈے نال گفتگو کرسا میں اپنی آوازانو پست کر لیسا، میں اپنی آواز میں ایسا کر لیسا۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ جس وقت کوئی وفد حضور علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہوندائی سیدنا صدیق اکبر ایک شخص نو بھیج دیان اور جا کے پہلے اس شخص نو لجپال نبی دی برگاہ دے اندر حاضری پیش کرن دے آداب سکھاندائی، مڑ اس شخص نو اجازت ہوندی ہے جا لجپال نبی دی برگاہ دے اندر حاضری پیش کر۔ میرا خیال ہے میری گل دی توانو سمجھ کوئی نہیں آ رہی، جڑے پچھلے بیٹھے سمجھ آ رہی تے بولو سبحان اللہ۔ اے آیت جدو نازل ہوئی ہے حضور دے صحابی نام حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ، آپ قدرتی طور تے بلند آواز نے زور دنال بولن دے عادی نے اے آیت مبارکہ نازل ہوئی
گھر کے اندر جا کے دروازہ بند کیتا ہے، تالا لگا کے دن رات زور و قطار رونا شروع کر دیتا۔ اللہ دے نبی علیہ السلام نے جدو دیکھا کہ ثابت حاضری نہیں پیش کر رہا، لجپال نبی نے ثابت کو پوچھا، اے صحابہ ثابت نظر نہیں آ رہا، ثابت کی تھا ہے؟ اللہ دے نبی علیہ السلام دی بارگاہ دے اندر صحابہ نے عرضی پیش کی تھی، یا رسول اللہ اوتے گھر دے اندر تالا لگا کے دن رات زور و قطار رو رہے نے۔ اللہ دے نبی علیہ السلام نے صحابی میں بھیجا، جا ثابت نو بلا کے میری بارگاہ دے اندر لائے کے آؤ، ثابت نو بلا کے میری بارگاہ دے اندر لائے کے آؤ۔ صحابی گیا، جا کے حضرت ثابت بن قیس نو بلا کے لایا ہے۔ جدو حضرت ثابت بن قیس حاضر خدمت ہوئے، اللہ دے نبی علیہ السلام نے فرمایا، اے ثابت رومن دی وجہ بیان کر، کیوں تو دن رات زور و قطار رو رہی ہے؟ حضرت ثابت بن قیس نے عرضی پیش کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو قرآن دی آیت نازل ہوئے، یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی جی، کہ اپنی آوازوں نے بلند نہ کرو۔ یا رسول اللہ میں تے ڈر گیا کہ میری آواز بلند ہے، میرے تے ساری نیکی تباہ و برباد ہو گئی ہے، میری تے ساری زندگی دی کمائی تباہ و برباد ہو گئی ہے۔ یا رسول اللہ میں سفاست دروازہ بند کر کے زور و قطار ہو رہی ہیں۔ اللہ دے نبی علیہ السلام نے حضرت ثابت بن قیس نو بشارت اللہ دے نبی نو دیوار پر پیچھے دا علم نہیں متصلہ چاہنا۔ اجھے حضرت ثابت بن قیس جنگ دے اندر نہیں گئے، جنگ لڑی نہیں ہے، شہید نہیں ہوئے۔ اللہ دے نبی علیہ السلام حضرت ثابت دی شہادت بھی بیان کر رہے نے، نال فرمایا انت دخل الجنہ، کہ تو جنت دے اندر بھی داخل ہو جاتا۔ سبحان اللہ دا کی معنی، جو کسی نے نمدہ ہوئے تو بولو اللہ تو پاک ہے، اللہ تو پاک ہے۔ میں ایک جملہ دیونا چاہنا کہ جیڑا اللہ نو پاک آکھے رب تعالیٰ اس بندے نو کتنا اجر عطا فرما دیندہ۔ بادشاہ مصر آپ دے دور بادشاہی دے اس زمانے دے اندر، اس علاقے دے اندر قحط آ گیا، لوگ بختوں پہ مردے نے۔ چند لوگ چلدے چلدے بادشاہ مصر دے کول آ گئے، آکے عرضی پیش کی تھی، اے بادشاہ مصر تسی ساڑھے بادشاہ ہو، ساڑھے حکمران ہو، لوگ بختوں پہ مردے نے، ساڑھے راشن پانی دے تمام کرو۔ بادشاہ مصر نے انہوں نے ڈیٹ طے کر کے دیتی کہ فلاں دن فلاں ٹائم تے تسا آ جاوڑا، اپنے حصے دا راشن پانی وصول کر کے لے جاوڑا۔ وہ دن آ گیا، وہ ٹائم آ گیا، لوگ اکٹھے ہو گئے، ہر بندہ اپنے باری دے نال آ کے اپنا راشن پانی وصول کر کے جا رہی ہے۔ توجہ، ہر بندہ اپنا راشن پانی وصول کر کے جا رہی ہے۔ ایک شخص نوجوان لڑکا ہے، لین تروڑیے تو ڈائریکٹ بادشاہ مصر دے کول آ گیا۔ بولو یا سبحان اللہ، ڈائریکٹ بادشاہ مصر دے کول آ گیا تے آ کے پتہ کیا آخدا ہے کہ میں ٹوپے تے منہ دے حساب نہیں لینا، میں تے رزق لینا تے بے حساب رزق لینا، میں لینا تے بے حساب رزق لینا۔ آپ نے فرمایا وجہ کیا ہے؟ ایک تو قانون دے خلاف ورزی کی تھی، دوسرا تو آنا میں ٹوپے تے منہ دے حساب نہیں لینا، میں تے بے حساب رزق لینا۔ وجہ کیا ہے؟ اور نوجوان دی اکھا دے بچوں آنسو جاری ہو گئے، رو کے عرضی پیش کرتا ہے بادشاہ مصر میں ہو رہا تے لین دی اندر کھڑے ہومن والے ہو رہے، میں ہو رہا او ہو رہے۔ آپ نے فرمایا دس تو کون ہے؟ اور لڑکا اخدا
میرا نوجوان اے بادشاہ مصر یاد کر میوش لڑکا او بچہ جس نے 2 یا 3 دن دا بچہ ہو کے اپنی ماں دی گودی دے اندر تو ہڈی پاکی بیان کیتی آئی میں او بچہ جس نے آکے اگر حضرت یوسف علیہ السلام دا کرتا بیک سائڈ تو پھٹے تو یوسف علیہ السلام گناہگار نے اگر رات نو بھی کھاندا ہے او تے بندہ سبحان اللہ زور تے نال بول سی کہ جس یمامت جنگ ہوئی حضرت ثابت بن قیس اور حضرت سالم رضی اللہ تعالی عنہما یہ دو میں صحابی جنگ دے اندر شامولیت کیتی ہے جنگ لڑتے لڑتے آپس دے اندر ایک دوسرے نال گل کیتی ہے کہ اے ثابت اے سالم آپا نا عہد نبوت دار نبوت دے اندر اس طرح سے جنگا نہ سے لڑ دے اسانو او طریقہ آزماونا چاہیے جڑے دور نبوت دے اندر آزمان دے آسے کہ کیتا دوا صحابیہ نے اپنے اپنے واسطے گڑے کھودے نے گڑے کھود کے انہاں دے اندر جم کے دشمنان اسلام دے اتے تیران دی بارش کرنا شروع کر دیتی حتیٰ کہ میں مختصر کرا دوویں صحابی لڑتے لڑتے شہید ہو گئے جدو شہید ہوئے نے حضرت ثابت بن قیس نے اس دن اپنے گل دے اندر زیرہ پائی ہوئی ہے سمجھ آ رہی ہے کہ کوئی نہیں گل دے اندر زیرہ پائی ہوئی ہے حضرت ثابت بن قیس شہید ہو گیا ایک شخص آپ دلاش دے کل گزریا اس نے دیکھا کہ صحابی رسول شہید ہو چکیا ہے انہوں نے کیڑی خبر ہے اس نے گل دے وچوں زیرہ اتار کے گھر دے اندر جا کے چھپا چھوڑی ہے توجہ گھر دے اندر جا کے چھپا چھوڑی ہے رات آئی صحابی رسول قبر دے اندر دفن ہو گئے اس رات حضرت ثابت بن قیس نے اپنے ایک دوست نو فرمایا کہ اے بیلیا یاد کر جدو کل میں شہید ہویا میرے گل دے اندر ایک زیرہ آئی تے او زیرہ اتار کے فلاں شخص لائے کے گیا اس بندے دا گھر ہے بستی دے پڑاؤ دے آخری کنارے دے ہوتے ہی جا صبح جا کے حضرت خالد بن ولید نے میرے پیغام دے چھوڑے کہ او جا کے زیرہ واپس لے لے سن تے نال نشانی بیان کیتی ہے کہ اس بندے دے گھر دی نشانی ہے اسی جدو خالد بن ولید اس بندے دے گھر دے سامنے پہنچسن اس بندے دے گھر دی نشانی ہے اسی کہ اس بندے دے گھر دے سامنے سرخ رنگ دا گھوڑا پیا چردہ اسی اس بندے دے گھر دے سامنے گھوڑا پیا چردہ اسی اس گھوڑے دے پیر دے اندر لمبی رسی بدھی اسی نشانی دیتی اس بندے دے گھر دی نال فرمایا اگر وہ بندہ
تیرے کولوں کو نشانی منگے دس پوچھے کہ زرا تو ہڈی ہے اس کی کوئی نشانی دے حضرت ثابت بن قیس نے اپنے دوست نو خواب دے اندر فرمایا ہے کہ اس نشانی بھی نال دے چھڑیا ہے کہ جدو کل اس بندے نے زرا اتار کے گھر دے اندر جا کے چھپائیے گھر دے اندر رکھ کے اتے رکھا منہ دت دیگڑا موڑ اس دیگڑے دے اتے رکھا اٹھ دا کچاوا اس بندہ نے نشانی دے چھڑیا ہے صبح ہوئے اس شخص چلتا چلتا حضرت خالد بن ولید دے کل پہنچیا جا کے سارا خواب بیان کیتا حضرت خالد بن ولید اس بندے دے گھر دے سامنے پہنچے نے وہ نشانی گھر دے سامنے گھوڑا چڑھتا پیا ہے پیر دے اندر لمبی رسی موجود ہے آپ گئے اس بندے دا دروازہ کھٹکایا وہ شخص بہر آیا آپ نے زرا واپس لمن دا مطالبہ کیتا وہ شخص آدھا ہے خالد بن ولید ذرا کو نشانی تے پیش کر زرا تو آڈیے تا کو نشانی دیو حضرت خالد بن ولید نے فرمایا ہے اے بدبختہ یاد کر اے نہ سمجھے محمد عربی دے غلام انہاں نو رب نے کوئی ایسی شان نہیں عطا کی تھی اے مر کے بھی اگر قبر دے اندر پہنچ جاویں اللہ نے انہاں نو مقام ایسا عطا کیتا ہے کہ اے او چیز بھی دس سکدے نے کہ جیڑی تو چوری کر کے لائے گیا ہے آ تین میں دسنا جدو تو کل زرا لائے کے گیا ہے گھر دے اندر چھپا کے رکھیے اتے رکھیا دیگڑا دیگڑے دے اتے کچاوا رکھ کے تو چھپایا ہے اس شخص نے واقعہ منے کہ میں واقعہ بھی او دیگڑے دے تھلے رکھی اتے اٹھ دا کچاوا رکھیا ہے اس بندے نے اسے طرح چاہ کے واپس کر دیتی ہے تو میں دسنا چاہنا لوگ آخر نبی نو دیوار دے پیچھے دا پتا نہیں میں دسنا چاہنا لوگوں جڑے نبی دے درد کمی پڑ جاویں نبی دے نوکر پڑ جاویں اگر مر کے قبر کے اندر پہنچ جاویں مڑ بھی دستے نے ساڑھے گل دے بچوں زرا کس بندے نے اتاری ہے تے چھپا کے کس جگہ تے جا کے چھپا کے رکھی ہے میں دسنا چاہنا کہ اگر اللہ دے نبی دی آل حضور دے اصحاب حضور دے ازواج مطہرات دا دل دے اندر ادب تے احترام نہیں ہے تو لوگوں اس غلط فہمی دے اندر نہ روڑا کہ میں تے بڑا حجیہ میں تے قیم اللیلہ سائم الدہرہ نمازیاں جہاد دا غازیاں نہیں اگر میرے نبی دی برکہ دے اندر بے ادبی کی تھی گستاخی کی تھی تو کیا اسی انتہ بتا اعمالکم تو اڈا نامہ اعمال سارے ضائع ہو جاتے ہیں تے وَأَنْتُمْ لَا تَشْعُرُونَ تے تو انو شعور بھی نہیں ہومنا جڑے نجبال نبی دا جنہاں نے ادب کیتا رب نے مقام کے ساتھ کیتا بخاری شریف دی حدیث مبارکہ حضرت سعید بن معلہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ حضرت سیدنا صدیق اکبر توجہ میری طرف سیدنا صدیق اکبر نماز پہ پڑھامیں پیچھے اللہ دے نبی علیہ السلام مسجد اندر تشریف لائے کیا ہے جدو اللہ دے نبی علیہ السلام توجہ مسجد اندر تشریف لائے کیا ہے مسجد در و دیوار نبوت دے نور دے نال چمکیاں صحابہ کرام نے محسوس کیتا کہ اللہ دے نبی مسجد اندر آگے نے اللہ دے نبی علیہ السلام دی آمد تے صحابہ کرام نے نماز دے دوران تالیاں بجاونا شروع کر دی تھی نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ خلافت نعرہ حیدری یا علی لبیک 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 یا رسول اللہ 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 لبیک لبیک تو میں دسنا چاہنا جنہاں نے اللہ دے نبی دا ادب تے احترام کیتا اللہ نے مقام کے ساتھ کیتا آج تے لوگ آکسن کہ ایتا بڑی انتشاری تقریر کر دینے میرے قید محترم حضور کنز العلماء ڈاکٹر محمد اشرف آصف جلالی جنہاں فتح رافضیت فتح خاجریت
آپ نے کیا فرمایا کہ جب تک جینا ہے حق قول زبان سے کہنا ہے، جب تک جینا ہے حق قول زبان سے کہنا ہے، کیا ڈر ہے اے آصف موت کا جب جاننا اپنی باری ہے، تو حق قول سانو کمنا چاہیے کہ اللہ دے نبی علیہ السلام دا ادب تے احترام صحابہ نے کیویں کیتا۔ اج لوگ آخدے نبی دا خیال نماز دے اندر آ جاوے، نماز ٹٹ جاندی ہے۔ توجہ، اللہ دے نبی علیہ السلام مسجد اندر تشریف لائے کے آئے، صحابہ کرام نے دوران نماز تالیاں بجاونا شروع کر دیتیا۔ سیدنا صدیق اکبر مصلی رسول تو واپس آ گئے۔ اللہ دے نبی علیہ السلام نے اشارہ فرمایا صدیق نماز پڑھا۔ اس کے اندر بھی ایک بہت بڑا اس کا ایک راز ہے کہ اللہ دے نبی نے کیوں فرمایا صدیق نماز پڑھا۔ کل کوئی کمیٹا ذاکر سٹیج رسول تے کھلو کے ایک بکواس کرے کہ صدیق اکبر نے مصلی چھین لیا ہے، نہیں، اللہ دے نبی علیہ السلام اشارہ فرما کے دنیا والے نو سبق دے دیتا ہے صدیق اپنی مرضی دے نال مصلی رسول تے نہیں آیا، اللہ دے محبوب دے حکم دے مطابق صدیق مصلی تے آیا۔ صدیق اکبر جدو توجہ، صدیق اکبر مصلی تے واپس آئے، سیدنا صدیق اکبر اور باقی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے دل دے اندر نبی دا خیال نہیں دیا گیا، خیال سے تان نماز تو واپس ہٹے نے مدد سے چاہنا صحابہ کرام دی نماز ٹوٹ دی نہیں ہے بلکہ نماز کامل تے مکمل ہو جاتی ہے۔ میرا زور بھی دیکھ رہو تو تواڈی سبحان اللہ ہی دیکھ لو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ختم کرنے لگا اللہ دے نبی علیہ السلام دا جنہاں نے ادب تے احترام کیتا، کیسا اللہ نے مقام عطا کیتا۔ غزوہ خیبر حضرت علی المرتضیٰ پچھلے صحابہ کرام کے نال آ رہے ہیں، اللہ دے نبی علیہ السلام رستے دے اندر نماز اثر ادا کی تھی، واپس آ گئے۔ حضرت علی جدو پہنچے اللہ دے نبی نے فرمایا علی میں آرام کرنا چاہنا، سکون کرنا چاہنا۔ سیدنا حضرت علی المرتضیٰ نے اپنی گود بچھائیے۔ توجہ، ایدو نماز دا ٹائم ہے، امتحان ہے حضرت علی دا کہ ادب کیا ہے، عبادت کیا ہے، مقام مصطفیٰ کیا ہے، عبادت الہی کیا ہے۔ حضرت علی المرتضیٰ دنیا والے نے سبق دیونا چاہتے ہیں کہ لوگوں عبادت وہی قبول ہونی ہے جس عبادت دے اندر مقام مصطفیٰ تے ادب مصطفیٰ موجود ہوئے، وہی عبادت رب دے ہاں قبول ہونی ہے۔ حضرت علی نے یہ نہیں آکھا کہ یا رسول اللہ میں جلدی جلدی نماز ادا کر لوا، نہیں، گود بچھائیے۔ اللہ دے نبی علیہ السلام گود دے اندر آرام کر رہے ہیں، سیدنا صدیق اکبر دیدار مصطفیٰ کر رہے ہیں۔ روب ہو گیا ہے، حضرت علی المرتضیٰ پریشان ہو گیا ہے، چہرہ لال ہو گیا۔ اللہ دے نبی علیہ السلام نے آنکھ کھولی، فرمایا علی پریشان کیوں ہیں؟ عرضی پیش کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگ آکشن کے علی دی نماز قضا ہو گئی آئی۔ پچھلے بندے میرا خیال ہے شاید انہاں نو بولنا کوئی نہیں آندا، یہ رب نے زبان دیتی ہے، سنیا لی زبان دیتی ہے، تو ایک باری گاج واج کے بولو سبحان اللہ۔ آخری گال انشاءاللہ حضرت حضور علیہ السلام نے چہرہ انور رکھیا، سر انور رکھیا تے سون گئے۔ جدو آنکھ عرضی پیش کیتی یا رسول اللہ لوگ اکشن علی دی نماز قضا ہو گئی، آج تے ساڑھے عقیدے اندر نماز ہے بھی نہیں اثر دی۔ حضرت علی المرتضیٰ اثر دی نماز میں کتنا اجر تے اس نے کتنا مقام دسنا چاہتے ہیں۔ عرضی پیش کیتی یا رسول اللہ نماز قضا ہو گئی ہے۔ اللہ دے نبی نے فرمایا علی پریشان ہومن دی لوڑ نہیں ہے، خدمت میں نبی دی کرے تو نماز قضا پڑھے۔ فرمایا علی یہ دس نماز قضا پڑھنا چاہنا یا ادا پڑھنا چاہنا؟ سبحان اللہ، سبحان نماز اللہ۔ قضا پڑھنا چاہنا ہے یا ادا پڑھنا چاہنا ہے؟ عرضی پیش کیتی یا رسول اللہ خدمت تو اڈی کرا، نماز قضا پڑھا، لوگ کی اکثر۔ اللہ دے نبی علیہ السلام نے ڈب دے سورج نے اشارہ فرمایا اور ڈبیا سورج واپس اثر تے آ گیا ہے۔ میرا گمان آخدہ ہے
اے سورج نو کھچ کے لائے بنجن والے فرشتہ دی ڈیوٹی ہے. سورج دے اندر اتنی طاقت نہیں ہے کہ فرشتے چھک کے اس نو غروب کر کے لائے جاندے نے, مغرب دی طرف لے کے جاندے نے. جدو اللہ دے نبی علیہ السلام نے اشارہ فرمایا اور ڈوبیا سورج حضور دی انگل دے اشارے تے واپس آیا. میرا گمان آخدا ہے فرشتہ نے ایک دوسرے نو آنکھیں تے ہوئے گا, ارے فرشتیو آج سورج دے اندر اتنی طاقت کتھوں آ گئی ہے. پہلے سورج ویسے کھچ کے لایا نے, آج سورج سانو کھچ کے لے جاندا ہے. تے میرا گمان آخدا ہے فرشتے نے جواب دیتا ہوئے گا, لوگو اس سورج دا ذاتی کمال نہیں ہے, مصطفیٰ دی انگل دا اشارے دا کمال ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, تاجدار ختم نبوت. اللہ دے نبی علیہ السلام دا ادب تے احترام حضرت مولا علی المرتضیٰ نے کر کے دسیا ہے. لوگو عبادت ہوئی قبول ہونی ہے, تو اڈیا ریاضتا عبادات روزے حج سب کچھ تا قبول ہونا ہے جے دل دے اندر مقام مصطفیٰ بھی ہوئے تے ادب مصطفیٰ بھی ہوئے. اللہ تبارک و تعالی دے حضور دو اللہ تبارک و تعالی عقیدہ اہل سنت تے قائم و دائم رہنے دی توفیق نصیب فرماوے. حضور دی آل حضور دی اصحاب دا ادب احترام کرنے دی توفیق عطا فرماوے. وما علیہ الا البلاغ المبین. ماشاءاللہ بہت ہی اصل انداز میں آپ کے علاقے کی ممتاز شخصیت حضرت علامہ مولانا محمد امین سیالوی صاحب بہت ہی آسان انداز میں نورانی میدانی گفتگو فرما رہے تھے. ماشاءاللہ اللہ رب العزت آپ کے علم میں عمل میں مزید برکتیں عطا فرمائے. اللہ رب العزت کریم الامین ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سارے ابا مل کے حضور دی ذات درود پڑھ لو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. کافی ہے مجھے یاروں سہارا کملی والے کا, میسر ہوگا معاشر میں نظارہ کملی والے کا. مجھے معلوم ہے ساجد بھولی جائیں گے جنت میں, ملے گا جب فرشتوں کو اشارہ کملی والے کا. ذکر نبیدہ کر دیا رہنا ہے, عاشقاں سن کے ٹھر دیا رہنا ہے. جیتے ساجد زندگی رہ گئی یارو نات حضور دی پڑھ دیا رہنا ہے. مولا صدقہ نبی دے پسینے دے, ایک موتی رحمت دے خزینے دے. سانو گوہر مربیاں دی کئی لوڑ نہیں, ادھم اللہ چدے پر مدینے دے. سانو گوہر مربیاں دی کئی لوڑ نہیں, ادھم اللہ چدے پر مدینے دے. سارے ابا مل کے حضور دی ذات درود پڑھ لو. ہو پیار ہووے نبی دے نال پیار ہووے, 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 پیار ہووے نبی دے نال پیار ہووے. چوہاں دا بندہ نوکر ہووے, چوہاں دا بندہ نوکر ہووے, پنج تن دا حبدار ہووے, پیار ہووے
नबी दे नल प्यार होवे प्यार होवे नबी दे नल प्यार होवे प्यार होवे नबी दे नल प्यार होवे चौदा बंधन कर होवे चौदा बंधन कर होवे पंजतन दा हुबदार होवे प्यार होवे नबी दे नल प्यार होवे प्यार होवे नबी दे नल प्यार हो नया तैना कल कौसर शान द मालिक सोना इन्ना तैना कल कौसर शान द मालिक सोना रब दहे महबूब प्यारा मदनी साईं मन मोड़ा रब दहे महबूब प्यारा मदनी साईं मन मोड़ा मका ते जामण वाला मका ते जामण वाला नबियां दा सरदार होवे प्यार होवे नबी दे नल प्यार होवे प्यार होवे नबी दे नल प्यार होवे चौदा बंधन कर होवे चौदा बंधन कर होवे पंजतन दा हुबदार होवे प्यार होवे नबी दे नल प्यार हो पाक नबी दे लो कर रख दे फलक ते परवाज़े पाक नबी दे लो कर रख दे फलक ते परवाज़े इश्क नबी दा सीने पाके बन जांदे ममताज़े इश्क नबी दा सीने पाके बन जांदे ममताज़े आशिक मौत कोलो नहीं डरदे आशिक मौत कोलो नहीं डरदे भावें तख्तादार होवे प्यार होवे नबी दे नल प्यार होवे प्यार होवे नबी दे नल प्यार हो पर फरूक नो आखण दुश्मन असी हनो करते रे उमर फरूक नो आखण दुश्मन असी हनो करते रे आसी एक जरनैल बहादुर दस के सानू वडेरे आसी एक जरनैल बहादुर दस के सानू वडेरे नौकर होसी उठते बैठा नौकर होसी उठते बैठा पैदल जद सरदार होवे प्यार होवे नबी दे नल प्यार होवे प्यार होवे नबी दे नल प्यार हो बदबख्त कलमा पढ़ के शान हजूर दतोले बदबख्त कलमा पढ़ के शान हजूर दतोले खाके सदका पाक नबी दा अपने वर्गा बोले खाके सदका पाक नबी दा अपने वर्गा बोले इंज तशाला कोई भी जगते इंज तशाला कोई भी जगते ना नमक मुर्दार होवे प्यार होवे नबी दे नल प्यार होवे प्यार होवे
نبی دے نال پیار ہو صدقہ حسن حسین دا مولا کر منظور دعائے صدقہ حسن حسین دا مولا کر منظور دعائے جے ویلے دنیا تے ساجد ہووے آخری سائے جے ویلے دنیا تے ساجد ہووے آخری سائے لبتے ہووے نعت نبی دی لبتے ہووے نعت نبی دی ساڈا بیڑا پار ہووے پیار ہووے نبی دے نال پیار ہووے پیار ہووے نبی دے نال پیار ہووے چوہاں دا بندہ نوکر ہووے چوہاں دا بندہ نوکر ہووے پنج تن دا حبدار ہووے پیار ہووے نبی دے نال پیار ہووے توجہ ہے ہو تاج ختم نبوت دا ساڈے نبی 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 اپنے سر تے سجایا تو سڑیا نہ کر بعد آقا دنا کوئی نبی آمنے بعد آقا دنا کوئی نبی آمنے سانو قرآن دسایا تو سڑیا نہ کر تاج ختم نبوت دا ساڈے نبی تاج ختم نبوت تے سپارے نبی تے اتارے گئے کل جہاں جن خاطر سوارے گئے تے سپارے نبی تے اتارے گئے کل جہاں جن خاطر سوارے گئے عرش فرشاد جینو شاہی ملی عرش فرشاد جینو شاہی ملی شان اللہ ودایا تو سڑیا نہ کر تاج ختم نبوت دا ساڈے نبی تاج ختم نبوت دا ساڈے نبی اپنے سر تے سجایا تو سڑیا نہ کر بعد آقا دنا کوئی نبی آمنے بعد آقا دنا کوئی نبی آمنے سانو قرآن دسایا تو سڑیا نہ کر تاج ختم نبوت دا ساڈے قادیانی دا جیڑا وی حامی ہو سے بھاویں کوئی بھی ہووے حرامی ہو سے قادیانی دا جیڑا وی حامی ہو سے بھاویں کوئی بھی ہووے حرامی ہو سے مصطفیٰ تے نبوت ختم ہو گئی
مصطفیٰ تے نبوت ختم ہو گئی وچ حدیثاں دے آئے تو سڑیا نہ کر تاج ختم نبوت دا ساڈے نبی تاج ختم نبوت مرزا کانا کمینہ تہے لعنتی خدا کافر تے کافر ادھے امتی مرزا کانا کمینہ تہے لعنتی خود ہے کافر تے کافر ادھے امتی تا شرح نبوت نبی پاک دی تا شرح نبوت نبی پاک دی خود خدائے ڈسایا تو سڑیا نہ کر تاج ختم نبوت دساڈے نبی تاج ختم نبوت دساڈے نبی اپنے سر تے سجایا تو سڑیا نہ کر بعد آقا دینا کوئی نبی آمنے بعد آقا دینا کوئی نبی آمنے سانو قرآن ڈسایا تو سڑیا عمر آیات اسلام نو باگیا مصطفیٰ تے خدا نو پسند آ گیا عمر آیات اسلام نو باگیا مصطفیٰ تے خدا نو پسند آ گیا جینو بز میں صحابہ دے وچ مصطفیٰ جینو بز میں صحابہ دے وچ مصطفیٰ منگ دعاواں بولایا تو سڑیا نہ کر تاج ختم نبوت دساڈے نبی تاج ختم نبوت نار ختم نبوت دلندے رسول ٹھرد پیت ساجد ٹھرد رسول نار ختم نبوت دلندے رسول ٹھرد پیت ساجد ٹھرد رسول ساڈے دل وچ محبت ہے سرکار دی ساڈے دل وچ محبت ہے سرکار دی سانو دل وچ وسایا تو سڑیا نہ کر تاج ختم نبوت دساڈے نبی تاج ختم نبوت دساڈے نبی اپنے سر تے سجایا تو سڑیا نہ کر بعد آقا دینا کوئی نبی آمنے بعد آقا دینا کوئی نبی آمنے سانو قرآن ڈسایا تو سڑیا نہ کر بہت ہی آسان انداز میں نبی پاک صلی اللہ علیہ وسلم کی نعت سنا رہے تھے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم کی ختم نبوت کے عقیدے کا پرچار کر رہے تھے اور کانے پر بے شمار لانتے ڈال رہے تھے مدنی کو ختم نبوت دا خود تاج عطا رحمان کی دے جن سمجھ ہم سیو بولے ہیں سبحان اللہ تو جن دا کی دو سی تو جن دی تار منکرین ختم نبوت نویٹ کے شاٹ ہون دی ہو سی رل دی نو سی مدنی کو ختم نبوت دا خود تاج عطا رحمان کی دے میرے بعد نبی کوئی نہ آسی فرمان نبی ذیشان کی دے اے گال
بلال نہیں عام کوئی قرآن بھی یہ اعلان کیتے جائیں ختم نبوت کو جھٹلائے او یار ایمان تباہ کیتے. انہی الفاظ کے ساتھ میں استاذ العلماء علاقے کی ممتاز شخصیت استاذ الفاظ حضرت علامہ مولانا شیخ الحدیث مفتی غلام کاظم خان باروی صاحب کو دعوت سخن دینے جا رہا ہوں. زوردار نعروں سے استقبال کریں. نعرہ تکبیر.